بسم اللہ الرحمن الرحیم تے السلام علیکم۔ تسی ویکھ رہے ہو پنجاب ٹی وی 94 تے میں ہاں تہاڈا اپنا افضل بھٹی۔ ساڈے اج دے پنجابی ولاگ وچ چڑھدے تے لہندے پنجاب دے نال نال پوری دنیا چ جتھے جتھے پنجابی زبان بولی تے سمجھی جاندی ہے، اسی انہاں نوں جی آیاں کہنے آں۔ ناظرین، کل اسی فیر ٹریکٹر دا ولاگ کیتا۔ پرانا ٹریکٹر سی، پرانا ماڈل سی، نایاب جیہی قسم دا ٹریکٹر سی۔ اس طرح دے ٹریکٹر پاکستان وچ نہیں ہین۔ اوہ اسی لبھ کے تہانوں وکھایا۔ ساڈا مقصد ہی پرانیاں گلاں، پرانیاں چیزاں، اج توں جیہڑیاں 40-50 سال پہلے پنجاب دی ثقافت ہوندی سی یا پنجاب وچ جیہڑیاں چیزاں استعمال ہوندیاں سی، اوہ وکھاؤنیاں ساڈا مقصد ہے۔ اسی انشاءاللہ تہانوں اگے اگے ایہہ سارا کجھ وکھاؤندے رہواں گے۔ آہ پنڈاں تھاواں چ ہالے وی ڈھگیاں نال ہل ہل کوئی ٹاویں ٹلے لوک واہ ووہ لیندے نیں۔ ایہہ وی اسی انشاءاللہ تہانوں وکھاؤندے رہواں گے تے نال نال تہانوں تھوڑا بہت نا ہسا ہسو لیا کراں گے تے فیر ہی اپنا سسٹم چلنا ہے۔ ہاسا نہ ہووے تے فیر گل نہیں بندی۔ تے اج سن 1990 دی گل کریے، ساڈے پنڈ دے وچ نا سن 1992 چ بجلی آئی۔ جدوں بجلی آئی، اسی اودوں جوان ہو رہے ساں، بچے ساں، 10 سال، 12 سال، کوئی 14 سال۔ ایتھے دے جیہڑے منڈے ہوندے سن نا، یا 18 سالاں تک، اوہ فیر بجلی نویں آئی تے فیر سانوں وی سی are the اودوں دور ہوندا سی تے فیر اسی 10-10 روپئیے پا کے نا تے وی سی آر لیاؤنا۔ فیر بابیاں نوں وی پتہ لگ جاندا سی بھئی ایہہ جیہڑے منڈے آہ سائیکل اکٹھے کر کے نا تے آہ بوہیاں تے کھڑوندے پھردے نیں نا، ایہہ کوئی نہ کوئی کٹا کھولن لگے نیں۔ ایہہ یا تاں میلے تے چلے نیں تے یا فیر ایہہ وی سی آر لین چلے نیں۔ انہاں نوں وی ساڈی ساری سُر ہوندی سی، کیونکہ آہ منڈے کہندے نیں کہ سیانیاں نوں نہیں پتہ لگدا کہ اسی کی کرن لگے۔ سیانے ایہناں عمراں دے وچوں گزر کے گئے ہوندے نیں، انہاں نوں پتہ لگ جاندا سی بھئی ایہہ نا کوئی نہ کوئی کٹا کھولن لگے نیں۔ اوہ فیر انہاں نے آپس وچ اک دوسرے نال بابیاں نے کانا پھوسی کرنی، ایہہ کدھر چلیا عنایت دا منڈا تے نال آہ شریف دا تے آہ صادق دا منڈا، ایہہ سائیکل لے کے کھڑے سی، ایہہ کدھر چلے؟ اوہ فیر کسے نے کہہ دینا، بابا ایہہ وی سی آر لین چلے نیں۔ اچھا، آ لین دے ایہناں نوں، نبڑ لینے آں۔ فیر بابے وی شاموں شام ہی آ کے نا حقے شقے بھکھا کے ویلے نال چلماں شلماں پا کے تے آ کے بہہ جاندے سی۔ آ لا توں فلم ملنگی لا۔ او بابا ملنگی آندی نہیں۔ اے حرام زادے نہ ہون تاں۔ آپدیاں نچن ٹپن والیاں فلماں لے آؤنے تے ساڈے حساب دی نہیں۔ چل ہیر رانجھا لا دے۔ فیر انہاں نوں اک ادھی فلم وکھاؤنی بابیاں نوں لازمی لے کے آئی دی سی، کیونکہ جے انہاں نوں نہ وکھائیے تے فیر اگے سختی ہو جاندی سی، فیر وی سی آر ہی نہیں سی لیاؤن دیندے۔ فیر ہیر رانجھا یا انہاں دے معیار دی فلم، جداں دی اوہ پرانی فلم کوئی منور ظریف دی یا کوئی اعجاز درانی دی، پرانیاں پنجابی فلماں، اکمل دی، فردوس دی، کوئی انہاں نوں فلم وکھاؤنی تے انہاں نے فیر خوش ہونا۔ وی سی آر لے آؤنا، 15-15 فلماں چک لیاؤنیاں۔ ویکھ تاں رات پوری دے وچ تن ہوندیاں سن، 3 گھنٹیاں دی فلم ہوندی سی۔ ہن تاں فلماں وی گھٹ کے آ گئیاں کوئی 2-2.5 گھنٹیاں دی۔ اودوں 3 گھنٹیاں دی پوری فلم ہوندی سی، انڈیا دی ہووے تے چاہے پاکستانی ہووے۔ تے ویکھ تاں تن ہوندیاں سی، لیکن لے 15-15 آؤنیاں۔ اوہ وی سی آر والیاں نے وی دے دینیاں بھئی یار ساڈے کرائے دار نیں، ایہہ روز وی سی آر لین آؤندے نیں۔ اوہ فیر کدی کدی کوئی تھوڑی ویکھنی، اوہ نہ پسند آؤنی، بدل دے، بدل دے۔ فیر اک آپریٹر وی ہوندا سی، اوہنوں اوتھوں وی سی آر والے نے سمجھایا ہوندا سی بھئی جے کچرا آ جاوے نا تے آہ اتوں ٹاپا چک کے تے گول جیہا ہیڈ ہوندا سی وی سی آر دے وچ، اوہدے چ ٹپاں ہوندیاں سی دو یا چار، اوہ ٹپاں دے سر تے اوہ ویڈیو اگے تہاڈے ول آؤندی ہوندی سی، اوہدا اوہ فنکشن ہوندا سی۔ تے اوہ ٹپاں دے وچ کچرا آ جانا تے فیر کورا روپیہ لے کے یا کورا کاغذ لے کے نا، اوویں چلدی ریل دے وچ اوہ اک پاسوں دینا تے کرر کر کے پھر کے دوسرے پاسوں نکل جاندا، اوہ کچرا نکل جاندا ہوندا سی۔ تے جیہڑا وی سی are the operator ہونا نا، اوہدی وی بڑی عزت ہوندی سی کہ بھئی ایہہ چلاؤندا ایہنوں وی سی آر نوں۔ فیر فلماں ہوندیاں سی پرانے وقت دیاں، اچھے گانے، اچھی فلم، سٹوری ہوندی سی، گانا وی اچھا ہوندا سی۔ ملکہ ترنم نور جہاں، عنایت حسین بھٹی، شوکت علی، مہدی حسن، غلام علی خان، ایہہ گلوکار ہوندے سن اوس دور دے۔ تے ایہناں نے گانے گائے ہوندے سی فلماں چ، تے بڑا اچھا اوہ ہوندا سی حساب کتاب۔ تے فیر جیہڑے اگے اداکار ہوندے سی، فردوس، وحید مراد، اکمل، ایہہ فلم اچھی بناؤندے ہوندے سن۔ تے اچھے اوس وقت وچ شاعر وی اچھے ہوندے سن۔ ہن تاں جیہڑے گانے آ، ایہناں دی گل کریے، کنڈی نہ کھڑکا وے سوہنیا، سدھا اندر آ۔ اوہ کیوں سدھا اندر آوے؟ جے اوہ سدھا آ جاوے تے اگوں بھاویں کتا اوہنوں پے جاوے، کنڈی کھڑکاؤنی چاہیدی اے۔ کنڈی کھڑکائے توں بغیر نہیں کسے دے گھر داخل ہونا چاہیدا۔ ایہہ اج کل دے گانے آ۔ اودوں دے گلوکار، جے جنگ لگی سن 71 دی یا 65 دی، اودوں دے گلوکاراں نے بڑے سوہنے سوہنے نغمے گائے، پتر ہٹاں تے نہیں وکدے، میڈم نور جہاں نے۔ تے جے ہن کوئی، اللہ معاف کرے، جے وادھا گھاٹا ہو جاوے تے ایہناں نے گانے وی ایسے حساب دے ہی گاؤنے نیں۔ ایہناں نے گانے وی، میں ہن کی دساں کی گاؤن گے۔ چک لے بندوق وے، دشمن دے پھوک وے۔ شاید ایداں دے ہی گانے گاؤن۔ اودوں بڑا سواد ہوندا سی، شاعر بڑے پکے ہوندے سی، شاعری اوہناں نے بڑی اچھی لکھنی، فیر گلوکاراں نے اچھے طریقے نال گاؤنے، فیر اوس حساب دی فلم دی سٹوری ہوندی سی، اوہ فیر بڑا مزہ بندا سی، بڑا سواد بندا سی۔ تے ہن شاعری، اج کل دے شاعر شاعری ایداں کردے، جیہڑی شے اگے آ گئی اوہدے تے شاعری کرتی۔ گڈی توں منگا دے تے تیل میں پواؤنی آں، گھڑی توں منگا دے تے چین میں پواؤنی آں۔ بندہ پچھے بھئی گھڑیاں پچھوں بغیر چین توں ہی آؤندیاں؟ ایہہ آ ساڈے ایتھے لاگے ہیگا اے کبیر والا، نہیں، کمیر والا۔ اک ہیگا کبیر والا خانیوال کول، اک ہیگا کمیر والا محمد پناہ۔ اوتھوں دا اک گلوکار ہوندا سی، ایہہ سن 85-90 دی گل اے، ماسٹر اقبال حسین کھچی۔ اوہنے ایہہ گانا گایا سی، گھڑی توں لیا دے تے چین میں پواؤنی آں، گڈی توں منگا دے تے تیل میں پواؤنی آں، ایتھوں وگ چلاں اے میرا یار تے میں راضی رہنی آں۔ ایہہ آ ہن ندیم عباس نے گایا۔ کیا شاعری اے، کیا بات اے۔ پرانے گانے، پرانیاں فلماں، اوہ اودوں جیہڑی ہیروئن ہوندی سی نا، اوہدا ناچ ٹاپ وی جیہڑا ہوندا سی نا، فلم دے وچ نچنا، اوہ وی بڑا ثقافتی جیہا ہوندا سی۔ تے ہن والا بس ادھے کو کپڑیاں والا ہوندا حساب کتاب، تے گانا وی اگوں کوئی سمجھ سُر نہیں آؤندی۔ بابیاں چ بہہ کے تے بچیاں چ بہہ کے تے آہ فلماں وی نہیں بندہ ویکھ سکدا۔ پر ہن ساری گل ہی رلی ملی پئی اے، حساب کتاب وقت نال ہر کوئی بدل بدل گیا اے۔ اسیں تہانوں ایہہ پرانیاں گلاں، پرانیاں سٹوریاں، پرانیاں چیزاں، ایہناں دے بارے چ کوشش کر کے تے دسدے دسدے رہواں گے۔ فیر آہ زمیندارا، مجھاں گاواں، تے ایہہ ہر چیز جیہڑی نا ایہہ پنجاب دے کلچر وچ آ جاندی اے، تے ایہناں دے بارے چ ہی اسیں تہانوں معلومات دتی رکھاں گے، نال ہسائی ہسوئی رکھاں گے۔ اوہ کوئی چودھری سی نا، گل چیتے آ گئی پنڈ دی۔ اوہ کوئی چودھری سی نا تے اوہ کتے دھوتی اگانہہ پچھانہہ ہو گئی۔ اک تاں منڈیا گل ہی نہیں کر، پہلے ہی ہس پیندے بھئی گل تاں پوری کر لین دیو۔ اوہدی دھوتی اگانہہ پچھانہہ ہوئی تے اوہ بندے اوہدے کول واہوا بیٹھے سی، پنچایت بیٹھی سی۔ تے اوہ چودھری سی، ہن کوئی ڈردا اوہنوں ایہہ نہ آکھے کہ بھئی چودھری صاحب آپدا آہ لڑ کنجو۔ کسے نے نہ آکھیا، چودھری صاحب ہونی آپدا ہن دکان کھول کے بیٹھے نیں۔ اوہدا نوکر ہن اوہ ویکھے تے ایدھر اودھر لنگھے ٹپے، بھئی چودھری ہن وی آپدا سانبھدا حساب کتاب، ہن وی سانبھدا، پر کوئی نہ۔ اخیری اوہنے کہیا، چودھری صاحب، آہ لڑ کنجو، ننگے ہون ڈئے جے۔ چودھری نے خیر دوا دوا ایں آپدی دھوتی سدھی کیتی کر کے تے جدوں بندے بندے اٹھ گئے تے اوہ نوکر نوں کہندا، اراں آ۔ اوہ آ گیا۔ کہندا، گل ایہہ اے کہ جدوں بندے بُندے بیٹھے ہون نا، تے جے اگانہہ توں وی کوئی ایہہ کم خراب ہووے، لڑ لُڑ ایدھر اودھر ہووے، تے توں مینوں اشارہ مشارہ کرنا۔ ایہہ نہیں بندیاں چ کہی دا ہوندا کہ چودھری صاحب، لڑ کونجو ننگے ہو رہے ہو۔ اوہنے کہیا، ٹھیک اے جی۔ اوہنے کہیا، اشارہ پتہ کی کرنا؟ توں کہنا، چودھری صاحب، مچھ تے ہتھ مارو، مینوں سمجھ آ جاؤگی تے میں آپدا کونج کونج لیا کروں گا۔ چودھری وی کتے روز ای ننگا ہوندا سی۔ اوہ اگوں دوئے دن فیر اوہ چودھری کول بندے بیٹھے سی، کوئی فیصلہ فوصلہ کراؤن آئے، تے چودھری دا فیر لڑ ایدھر اودھر ہو گیا۔ اوہ فیر بندیاں نے کوئی نہ آکھیا چودھری نوں، شرم دے ماریاں نے۔ اوہ نوکر ہن کدی ایں ٹریا جاوے، کدی ایں ٹریا جاوے، اوہنوں بھل گیا وی چودھری نے مینوں آکھیا کی سی۔ اک دم اوہدے یاد آیا نا اوہنوں، اوہنے کہیا، چودھری صاحب، ہتھ مارو، کل والا بیلی فیر مچھ کڈھی بیٹھا اے۔ نو، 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 نو۔ اوہنے کہیا، ہتھ مارو، کل والا بیلی فیر مچھ کڈھی بیٹھا اے۔ تے باقی اپنا خیال رکھیا کرو، اپنے بچیاں دا وی خیال رکھیا کرو، تے ساڈے چینل نوں نا بھا جی سبسکرائب، لائک تے شیئر لازمی کیتا کرو۔ ایہہ تہاڈی محبت نال ای آپاں گرو کرنا اے۔ تسیں سانوں پیار کرو گے تے چینل نے اتانہہ جانا اے۔ تہاڈی مہربانی، سبسکرائب، لائک تے شیئر کیتا کرو۔ تے باقی اپنا خیال رکھیا جے، اپنے بچیاں دا وی خیال رکھیا جے تے رب راکھا۔